بطور رو کے پیدے یا علی میری حسرت ہے تو سا شادی کر سونا میری زینب دے بھیرا ہے اسے یا علی تو سا جان دے دو نا میرے بھیرا کوئی نین میں کو گھر آ کے مارے آلے تیرے آلے کس باتی بات جیدے بھیرا کوئی نینوں کو گھر آ کے مارے آلے جیدے 18 بھیرا ہے او کو بازار صدا کے مارے آلے ہر کوئی آدھا مارو باغی دیا بھیڑا آ گئی ہے ازاداروں بیوی پر میں حسن حسین ماں دے قریب ہوں غزوین دے قریب آگئے شہزادے ماں دے قریب ہے میری سین نے کے سنجا زخمی ہاتھ حسن نے سر تے رکھی مگر خود پری رومی اکھی دی قسم میں میری سین پہ پر میں دی حسن دی اماں بی بی دے نانن دی قبر کو جاؤ من کیا قرآن دعا کرے سالی اماں بیمار ہے تو ادھی ہے نکلیے جو ہے شہزادے ماں دیگر سن کے نانے دی قبر آلے پاس سے ٹرین ازادار و مزار تو ٹرین میری سین رو کے پیدے آلیہ میرے قریبا آلیہ سین قریبی میری سین مظفر شادی ایک چھوٹا جی قمیص آیا ہے میری سین رو کے پیدے آلیہ میرے گروجن دے بعد تیرا بابا علی قلابی خاندان جو شادی کرسی اللہ تک اس ماں ام البنین چھو ایک میر عطا کرے سی جدنا ہو سی عباس جتنے علماء میں دے نوکر بیٹھے ہو جدب غازی دنیا تے آوے نا اکو ای ہو چولا پوا کے آکھے میری ماں پہ یادی آئی این چولے دی لج رکھے میں زخمی ہتھا نال سی دی رہی ہوں گدائی آلے گھر دی حالت ہے انہوں نبیوں دے سلطان دی مزار دی کیڑی حالت ہے نانے دی قبر دے پیر آلے پاسو حسین بیٹھے نانے دی قبر دے سیرامی آلے پاسو حسن دی کیڑی حالت ہے سجے ہاتھ نال ساردواں معاملہ ہے ڈیرے غازی خان علیہ نانے دی قبر دے سیرامی آلے پاسو امیر حسن سیدزادہ ایمیں بیٹھے ایمیں یتیم مٹیاں دے بہنے نانے دی قبر دے ہاتھ رکھ کے بیٹھا دے نانا دعا کریا ساری اماں بیمار ہائے کر کے روانا لیا تیری ہائے نکلیے کوئی جواب نہیں آیا دو جوائیں کر گیا دے نانا تینا او پترا جے کوئی دلی موٹے دے جا کے مدینے دیا گلیاں جے دردہ آوے گدائی آلے کوئی جواب نہیں آیا تری جوائیں کر گیا دے نانا تینا امیر حسنا تو سماتا کی تے کوئی جواب نہیں آیا حوصلے نال بڑا جنب بھینوں کو نصیب ہوئے روانا میں آجی میں نانے دی قبر دے پیرا دے پاس امداد جی میں حسین بیٹھا چوتھا بہن بابا ظفر شادی حسن نہیں کیتا حسین دے صبر دی حد مل گئی ہے سجے ادنال سر تو ماما لائے حسن بھیرا دے قدمہ دے رکھے اجاز سے ہاتھ بن گیا دے حسن نراز نہ ہوئے تو امیر آواز آدیا میں غریبا میرا کو مگر دادا دیا دا آواز آدیا اجازت نے آوا میں دانے کھولو دعا مگر جیڑا صدار جب اپنے اٹھا تیرے آلیا تیری رومی اکھیدی قسم ہے جیڑا حسین اپنے جو سر دو میرے تے کو مکڑتا جہانی میں نانے کھل دعا مگدہ میرا امیر غریب دا سر جو میں رو گیا دن حسین مگ دعا میں دالیا جتنے حلقے تے بات بھی بیٹھے ہو جڑے حد رکھ دے ہو جڑے ماتم سواب سمجھے دے ہو بڑا حسنین بادشاہ دی یتیمی دلوے نہیں تو ہو نہیں سکتا گدائی آلے اجازت ملن دی دے رہی نانے دی قبر دے پیرا دے پاس حسین ماما رکھے نانے دی قبر دے سجے پاسے پردے دے اندر میری اماما دے بہنا دے سے دی صدر ہے گدائی آلے نانے دی قبر دے سجے پاسے مٹی دے ہی میں سندرے جی میں یتیم مٹیاں دے سونے سجاد نانے دی قبر دے رکھیا دے نانا حسن امیرے میں غریبا آواز آدیا نانا دعا کریا ساری اماں بیمار اگلا وین کر
سکتے سارے ماتم کرنا جڑا ماتم سواب سمجھتے تیرا غازی خان آلیا حسین دیگر موقعی سیدہ نبی دی مزار حلیے کمر دونی بہرین تاج لطائے حقی نہیں سامن دے بندہ لینا نبی دی آواز آلیا آہان لگا والونیا مر گئی تیرے آلیا جب مات سر حسین مٹی دچھار بھی برداشت کرے دے کوئی جھنک دے میں تیرا غازی خانہ لیا بھائی جن بچہ برداشت کرے دے میں اکھی نال ویکھے سیدہ جدہ مان پھر وندے بچاؤں بھی جھولی جو بہوے دے پوائی جا شادی گلی جو بھائی باقے وقت ڈکھان دے حالے دے رو گیا دے بابا جب میں کو پھلا مارے آج بابا میں کو پھلا جھنک لی دیئے جدہ نبی آنکھے جو والونیا ماں مر گئی وے حسین نانے دے گلی جو بھائی بادی ہے گلی جو بھائی پاکیا دے نانا تیرے دروانیاں دے بعد میری ماترائے کھنڈے درباری کھلوتی رہی ہے اگلا میں کر گیا دے نانا تیری ہاتھ لکھے سنت مرزے کی دے آنے اگلا میں کر گیا دے نانا جے دروازے تے رکھدا میں دروازے کو اگلا ہی آنے نانا جلدے او دروازے کو ہی کلال اللہ تمہاری آئی او دروازہ میری ماں دے پاسے دے آیا آدھی آئی اممہ پھر آسر دے بڑا بسر شہید حسن نال بابا جی سنین واسطے بھائی جان اتنی محنت کر رہے ہیں اگلا میں کر گیا دے نانا جے ہاتھ دے بوسے دے دہاوے نانا جدہ میری ماں چھڑیے ایک ظالم آج نا کون پھولا نانا ہی ظالم میری ماں دے ہاتھ تازیانا مارا ایڑی رو کیا دیا یا علی میری آگلی ادھوٹی گئی ہے بیوی آجیا بابا میں تمہاری میرے چھڑا وڑالا سارے ماتم کرا جتنے ہاتھ رکھ دے ہو آواز آدیا بابا میرے چھڑا وڑالا کھوئے بابا روکی واسطے گیا میں تھک نہیں گیا میں سوچے دے کھڑا اوکھری بیٹھے آج اجازت دے ہو پورا مجمع میں قبول کے جواب دے ہو جی میں سہب کتاب کو حرور امہ والے دی بیت لکھی آج پڑھا جا سارے بولو بابا جی سہدو ہے اجازت بازا پڑھ جاتی بولو بھیا نہیں ہے بولو سارا مجمع بولے ہے اجازت آج اجازت